بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ضمیر حسین، تہاڈا پیارا ویر۔ امید کرنا سب خیریت نال ہون گے تے اور اج دا ولاگ شروع کرنے آں۔ تے اج اپنی دعوت کیتی اے، روزہ افطاری دا پروگرام کیتا وڈے بھرا نے۔ کی حال آ ویریا؟ وعلیکم السلام۔ ہور سناؤ، تگڑے آ؟ تگڑے آں۔ کی کری جانے آ؟ کرنا کی اج یار، روزہ تیرا؟ ہاں جی، بالکل۔ ہیں؟ روزہ اپنا۔ اج فیر کداں ہوا کناں دی کوئی نکلی؟ ایہہ تاں ٹھیک بیٹھے آں۔ ہے نا؟ مزہ آؤندا روزہ رکھن دا، ہیں؟ انشاءاللہ جی، اگوں وی رکھاں گے انشاءاللہ۔ ہاں جی، روز رکھیا کر، بڑا سکون ہے۔ ہاں، سکون ہی ہے۔ سکون تاں جیہڑا ہے، اوہ مینوں پتہ لگ گیا جی۔ کیوں؟ تسی مینوں آہندے سو وی روزہ کچھ نہیں آہندا۔ تے کی کہن ڈیا یار؟ اج جیہڑا میرے نال ہوئی ہے نا، کی ہویا؟ کی ہویا؟ دس مینوں۔ تساں مینوں بڑا لو کتے اس کم تے آکھیا جیہڑا روزہ رکھ تے اللہ دا کم۔ ہاں۔ دیکھو جی، ہے تاں چنگا کم، نیک کم، سوہنا کم ہے، رکھنے وی چاہیدے۔ ہاں جی۔ تسی مینوں دھوکا دتا کہ جی سانوں تاں سارا دن پرواہ ہی نہیں ہوندی۔ پر ہوندی ضرور ہے ایہہ نا۔ تسی ویکھو جی، تہانوں وی پرواہ ہوندی، لیکن تسی مینوں آکھیا کچھ نہیں ہوندا توں۔ اوئے یار، فیر ایویں ہن کچھ ہویا؟ کچھ نہیں ہویا یار۔ ایہہ تاں دل گھبران دی ایڈی لاش ہے، کی ہون ڈیا وا؟ ویکھو۔ شہیدی آ گیا پر نہیں۔ چل ٹھیک ہے، توں ہن نا میری گل سن، میں فون کروں گا تے توں فیر آ جانا وا۔ کوشش تاں کروں گا جے میرے کول ہل ہویا تاں۔ نہیں، نہیں، کچھ نہیں ہوندا۔ ایداں کری اوتھوں کوئی نہ کوئی شے لئی تے ایسے منجے تے آ جائیں چپ کر کے۔ نہیں، نہیں، توں ایویں ہمت نہ ہار، اوتھے جدوں مزہ آؤ گا۔ ہیں، بھائی نے آپ ہی پکوڑے شکوڑے مینوں ہور کچھ نہیں ہیگا۔ ہاں۔ ایہہ چکر جیہے ہوندے، گول گھماٹے جیہے۔ ایہہ چکر جیہے لے جان گے، 2 تاں گھنٹے رہ گئے۔ اوہ پتہ سرو میرا کردا رہیں۔ نہیں، میں آؤں گا، فیر آ جاؤں گا۔ پتہ سرو میرا لیندا رہیں۔ آہو۔ اوہ نہ میں اوہ گائیں چون جاواں تے اوتھے گوہے تے اوہ نہیں کچھ وی ہوندا۔ اللہ خیر کرے۔ ہاں۔ ٹھیک آ۔ میں جی، دل تاں کردا، دل کرے بندہ روزے رکھی جاوے، پر کی کریے؟ اوہ کچھ وی نہیں ہوندا۔ آ جا ہن آپاں چلیے وڈے بھائی دے گھر، دیکھنے آں کی تیار ہویا۔ ایہہ توں آنے دی شے نہیں اجے تیار کیتی۔ ہیں، اسی اوتھے تیاری کھچی پھرنے۔ اوہ بھائی تیار بہت ہو گیا، سب کچھ تیار آ، اللہ خیر کرے، بہت کچھ آ۔ ایہہ ہن کی آ؟ ایہہ بھائی پکوڑیاں دا سامان بنایا تھوڑا جیہا۔ ایہدے چ کی کی پایا؟ ایہدے چ پائے، آلو پائے آ تے میتھی آ، ہاں۔ پالک آ تے گنڈے آ۔ اچھا۔ تے وچ لہسن تے دوسرا ہیگی ہلدی، مرچاں، سب کچھ پا لیا وچ۔ اچھا، اچھا۔ ہاں، ایہہ ہن آپاں بنانے آ پکوڑے۔ چلو صحیح ہے۔ آ پکوڑے بنا کے تے آپاں ہنے تیار کر دینے آں، ایہہ کیہڑی گل آ یار؟ صحیح صحیح بنائیں نا۔ ہاں، صحیح بناواں۔ آ بھائی ڈش تیار ہون ڈئی۔ نہیں، ایہہ ہن کی آ؟ ایہہ چول آ؟ ایہہ بھائی چول آ۔ اچھا، اچھا۔ ایہہ پلاؤ پکدا پیا۔ ہاں۔ تے ایہدے چ آ دیکھ نا رنگ ایہدا کداں بنیا۔ ایہہ وی آپاں ہی پکائے آ سمجھ۔ ہاں۔ ایہہ بھافاں چھڈن ڈیا۔ میں نا ایہہ خوشبوآں دوروں کھچن گیاں۔ تے ایہہ کنی کو دیر آ؟ بس ایہنوں 10 منٹ زیادہ توں زیادہ۔ اچھا، اچھا۔ روزے نوں تاں اجے بتھیرا ٹائم پیا۔ روزے نوں تاں بہت ٹائم ہیگا۔ چلو۔ ہاں بھائی، پہلا پکوڑا۔ یار۔ پچھاں ہٹ جا پکوڑے دے منہ والیا۔ ابو دے ہتھ کیویں ہو گئے؟ چھوٹیاں توا؟ ہیں؟ چھوٹیاں توا؟ نہیں۔ ہاں۔ کھا لے۔ آ ہن چولاں نوں دم دتا؟ ہاں جی، ایہہ بھائی چولاں نوں دم دتا۔ ایہہ کنی دیر لگو؟ تقریباً ہیگے آ کوئی 2 کو 3 منٹ ہور۔ ٹائم تھوڑا رہندا، چھیتی کر لو۔ نہ، نہ، ہن تیار ہو گیا کم۔ ہاں؟ تیار ہو گیا۔ ایہہ تھوڑے تھوڑے لال کرنے، کچے رہ جانے۔ ایہہ بھائی لال کراں گے انشاءاللہ، لال ہی ہون گے۔ ہاں۔ ہلے تاں گرم ہوئے نہیں چاہیدے۔ ایہہ نہیں نا گرم۔ اوئے توں کی کداں کھڑا ہن؟ ہیں؟ آہ کتھوں پاڑی آ؟ آپے۔ او توں ہن کی لین آیا ایتھے؟ ایہہ بھائی سارے پکوڑیاں دا امیدوار آ۔ تے اللہ خیر کرے، بن جاندے آ، فیر کھان گے انشاءاللہ۔ روزے تاں فیر تہاڈے ہی آ، ہیں؟ ہاں جی، ایہناں دے روزے آ، بچیاں دے روزے ہوندے آ، آپاں تے ایویں بس ایہناں دی آپاں تاں ایویں چالے جیہے کردے پھرنے آں۔ ایہناں دی خدمت کرنی آ ہن۔ ایہہ تہاڈے روزے آ؟ اچھا۔ ایہناں دے تاں وڈے روزے آ نا۔ ایہہ کی 10 منٹ ہن دم دینا سی ایہنوں؟ ہاں جی۔ اچھا۔ ایہہ ہن بس تیار ہی آ کم، اللہ خیر کرے۔ صحیح آ۔ چل توں بریک لائی۔ کیسی خوشبو آ۔ میں کہندا بہہ جا، بہہ جا، ہو گئی کہ؟ مٹھے؟ نہیں بھائی۔ ہاں؟ ایہدے چنے پائے آ۔ اچھا، اچھا۔ میں کہیا پتہ نہیں۔ تھوڑا اگے کر لا، دکھا چنگی طرح۔ ہاں، دیکھ۔ چل پچھے کر۔ اچھا، ایہہ تاں ہو گیا تیار۔ ایہہ تیار ہو گئے پکوڑے اپنے۔ ہن پکوڑے تیار ہون لگے آ بھائی، تے ایہہ وی ہو گیا سمجھ تیار۔ ایہہ رنگ ایہناں دا ایداں ہی رہنا کیونکہ ہلدی لو جی، پہلا پور نکل آیا پکوڑیاں دا۔ ہاں جی، چیک کرو، ماشاءاللہ پکوڑے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا سوہنا رنگ آیا ہے۔ دوجا پور پے گیا۔ ہاں جی، ساڈے نیانے جیہڑے نیں نا۔ ہاں جی، ایہہ تیار کھڑے آ۔ ایہہ نال بلی وی رکھی توں؟ ہاں، بلی وی رکھی اے، بلی وی ایہناں دے نال دی آ۔ لے بئی منٹ مار لو، منٹ۔ بس جی، ہو گیا کم تیار، اللہ خیر کرے۔ آ دو۔ لاگے فیر آ جا۔ چل بئی چل، چل منٹ مار۔ او دہیں کتھے آ؟ او بھائی۔ ہاں؟ او بھائی۔ بس تھوڑی دیر ہی اے، تھوڑی دیر ہی اے بس۔ آہ ساری پا دیاں؟ آہو، ساری پا دے۔ آئے۔ کی مزہ آؤن ڈیا؟ ہور۔ لو جی، اپنا رائتہ تیار ہو گیا۔ تیار ہو گیا؟ او۔ منٹ مار۔ روٹی وی اللہ خیر کرے تیار ہو گئی۔ کم کیہڑا رہ گیا اپنا ہن؟ بس، بس، مک چلا کم، مک چلا۔ ایدھروں وی خیال رکھیں پکوڑیاں دا نا۔ او پکوڑیاں دا خیال ہی اے بس۔ روٹی تیار، اللہ خیر کرے۔ چلو جی، ایدھر آ۔ لو جی، آہ روزے دار پہلاں لیٹ گئے جے۔ ہیں؟ ایہناں دے کم ویکھ لا۔ روزے دار پئے نیں۔ بہت روزہ لگ گیا تہانوں۔ اچھا، اچھا۔ اک، دو، او، سوری۔ ماشاءاللہ ٹھیک ہو گیا ہن۔ اللہ۔ کی رہ گیا ہن؟ روٹیاں رہ گئیاں؟ روٹیاں ہی رہ گئیاں دو۔ اج ویسے مائیاں دیاں چھٹیاں کرائیاں ہن، ہیں؟ ہاں جی، اسیں آپ ہی تیار کر لیا کم۔ اسیں کہیا مائیاں نوں بہت تنگ ہو کر لیا۔ مائیاں بہت تنگ ہو جاندیاں نا۔ نہیں، نہیں، تنگ بہت کر لیا۔ میں کہیا ہن رہن ہی دئیے تنگ کرن توں، ہن آپے آپ ہی کر لیندے۔ نہیں، بڑا سوہنا آپاں کر لیا اے۔ ماشاءاللہ، نہیں، آپاں کر لیندے آں جے نیت ہووے ساڈی تاں۔ نیت تے برکتاں بس۔ لو جی، روزے the time ہی ہو گیا اور بہت ہی اچھا انتظام سی۔ جی، ماشاءاللہ، دعا کرو بئی اللہ تعالیٰ قبول کرے۔ قبول کرے تے باقی دا ولاگ جیہڑا انشاءاللہ، انشاءاللہ، کل اک نویں ولاگ نال فیر آواں گے۔ بالکل، بالکل، انشاءاللہ۔ چلو۔